ساتھ اے جلی جانے۔ بھئی سامعین محترم، کسے گل دی اگر کوئی سمجھ آوے تاں تھوڑا تھوڑا نال بولن دی کوشش کرنی ہے تاکہ میں عاقب دے آمدیاں تائیں تہانوں سنا سکاں۔ ثمر تقسیم تے خوش ہاں، جیویں ذات جلی جانے۔ مناسب رزق جانے تے سخی ابن سخی جانے۔ ثمر تقسیم تے خوش ہاں، جیویں ذات جلی جانے۔ مناسب رزق جانے تے سخی ابن سخی جانے۔ نہ ڈر ہے میکوں دوزخ دا، نہ ہے کئی فکر جنت دی، میرا جنت دا گھر جانے، حسین ابن علی جانے۔ بہت شکریہ جی۔ بہت ہی پیارے بھائی جناب راشد کھیچی صاحب دے حکم دی تعمیل ہو گئی، وعدہ وفا ہو گیا۔ مشاعرہ بڑے خوبصورت انداز وچ تساں سنیا۔ ہن ٹائم وی چونکہ کافی سارا ہو گیا ہے، وچوں انج ہن دسدا پیا جویں غریب دی واہی ہوندی ہے، بھئی کتھوں جمی ہوئی ہوندی ہے تے کتھوں کائی، کرسیاں وچ خالی ہو گئی۔ تے میں بس 2-4 منٹ دی حاضری دینا، تاں اللہ کریسی عاقب آ جاسی۔ آہندا ہے، تیرے، بسم اللہ جی، تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی، اوئے پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ مہربانی۔ تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ بھاویں اج ودے قدم اتاولے چمدن، پچھاں ہٹن تے ڈھل نہیں لگنی۔ اور تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی۔ اے میرا مرشد ادن مریداں دے ہی رش گھٹن تے ڈھل نہیں لگنی۔ اور جداں، بسم اللہ جی، عوامی لوک سنگر شہباز احمد شہباز صاحب، شہباز پاکستان، مالک عرشاں دے بخت لاوے۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، اوئے دے اوکھاں کٹن نہ آویں۔ بسم اللہ جی۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایدے اوکھاں کٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جو سوداگر ہے ثمر منافعیاں دا۔ بہت شکریہ جی پیارے بھائی جناب راشد کھچی صاحب۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایدے اوکھاں کٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جو سوداگر ہے ثمر منافعیاں دا، ایدے گھاٹے وٹن نہ آویں۔ سوداگر ہے ثمر منافعیاں دا، ایدوں گھاٹے وٹن نہ آویں۔ اے میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ بہت شکریہ، سارے رل کے تاڑی مار لو، بے ترتیبی تاڑی دا کیہڑا فائدہ؟ میرے دل مہربانی جناب۔ رائے پنو خان کھرل صاحب، آپ ٹھٹھہ سجاول کا، بھائی منور خان کھرل صاحب آف ٹھٹھہ سجاول کا، جناب رائے ثمر عباس کھرل صاحب آف ٹھٹھہ سجاول کا۔ بہت شکریہ۔ ساڈے بیٹے، ساڈے شاگرد جناب رائے شہباز علی شہباز، عوامی لوک سنگر۔ میرے دل مجبور دے تاج محل۔ جی، نواب رانا امان اللہ جوئیہ صاحب آف جھنگ جناب دی فرمائش تے کہ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ واہ واہ۔ بسم اللہ۔ تھوڑی تھوڑی تکلیف سارے کریا ہے بھائی بولن دی۔ تاڑیاں نال استقبال کرو شاہد محمود عاقب ستیانوی۔ اے شوق وسیع ناری۔ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ تے ہویا واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ آہندا اے ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ تے آہندا اے مینوں وجہ دا ہی پتہ اے جس وجہ توں چھوڑ گیا ایں، بھئی تینوں پئے گیا ہول غریبیاں توں، او تینوں ڈر لگ گیا، توں نکھڑ گیوں۔ کیا بات۔ تینوں پئے گیا ہول غریبیاں توں، تینوں ڈر لگ گئے، توں نکھڑ گیوں۔ تینوں سنگت دی پگ بنھوائیندیاں واری کئی سر لگ گئے، توں نکھڑ گیوں۔ پر تیرا لگا جو کجھ نہ سانگیاں تے۔ کھچی صاحب، میرے ول ویکھیں، تیری زندگی ہووے۔ تینوں پئے گیا ہول غریبیاں توں، تینوں ڈر لگ گئے، توں نکھڑ گیوں۔ اوئے تینوں سنگت دی پگ بنھوائیندیاں واری کئی سر لگ گئے، توں نکھڑ گیوں۔ پر تیرا لگا جو کجھ نہ سانگیاں تے، ساڈے گھر لگ گئے، توں نکھڑ گیوں۔ تینوں بھل گیا شاخ تے چوگ وٹاون، جداں پر لگ گئے توں۔ بس۔ جی تابعدار سی۔ بھائی دے حکم دی تعمیل کہ اداں کھیڈ چا بھنی ہئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی۔ واہ واہ۔ رائے قاسم قاز کھرل صاحب میرے عزیز۔ جی بسم اللہ نمبردار صاحب۔ اداں کھیڈ چا بھنی ہئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی۔ نونہہ ثمر سنجاتا بخت پرائے دے، نشے سر توں ہی تار آ گئے۔ او وی کریا یاد وہانے موسم، بھائیں کے سردار آ گئے نی۔ اے جداں میں ہتھ چم کے آہدا ہاں منہ، اٹھی جاگ دوپہر آ گئے۔ بسم اللہ جی۔ جداں میں ہتھ چم کے آہدا ہاں منہ جی۔ شہباز احمد شہباز صاحب، عوامی فوک سنگر، مالک عرشاں دے بخت لاوے۔ آہندے، او وی کریا یاد وہانے موسم، بھائیں کے سردار آ گئے نی۔ جداں میں ہتھ چم کے آہدا ہاں منہ، اٹھی جاگ دوپہر آ گئے نی۔ بھائی جان، میرے ول ویکھیں، آہندا دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے، اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ واہ۔ واہ واہ، کیا بات ہے۔ جناب رائے حق نواز کھرل صاحب، دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے، اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ کجھ اودھراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نیوا گئے۔ واہ واہ۔ کجھ اودھراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نیوا گئے۔ تے ہو ٹیم توں پوند ضعیف گیا سے، بس چہرے ہی رنگ بدلا گئے۔ اوئے گھن بن کے الڑ جوانی نوں، افسوس انیندرے کھا گئے۔ بسم اللہ جی، بھلا ہووے، زندگی ہووے جی۔ گھن بن کے الڑ جوانی نوں، افسوس انیندرے کھا گئے۔ اور پچھاں پریت مہیڑ غریب سدیندے، اوئے کدے رجھ گیا ایں مالک جائیں دا۔ بسم اللہ۔ پچھاں پریت مہیڑ غریب سدیندے، کدے رجھ گیا ایں مالک جاہیں دا۔ اوئے میرا پورھیا دھکیاں دھوڑیاں دا، ڈھیا کوئی نوں خط اطلاہیں دا۔ تے جھب اپڑ جنازہ لیٹ نہ ہووے، جھب اپڑ جنازہ لیٹ نہ ہووے، تیری سنگت دے ثمر گناہیں دا۔ او توں نہ پیا روویں ملک دیاں، سنی کھڑک نکلدیاں ڈھاہیں دا۔ جی، جی، رائے حق نواز ہوراں رائے ارشاد صاحب نوں مس کردے ہویاں دوہڑے دی فرمائش کیتی ہے کہ میں ثمر آں، میں تیرا دشمن نہیں، مینوں لگدا جان تے آ ونج۔ جیڈا ہی ہے مجبور پابندیاں وچ، کوئی مار تران تے آ ونج۔ جو حق بندی مر گئیاں اودراں دی، دے ثمر مکان تے آ ونج۔ اوئے تیری اودر حلیے ہی گل کر چھوڑن، میری شکل سنجان تے آ ونج۔ اور بھائی راشد کھچی صاحب آہندے، تیرے راہ تے نبھ گئی ساری زندگی، کھڑے مال دے واہرواں وانگے۔ تیرے راہ تے نبھ گئی ساری زندگی، کھڑے مال دے واہرواں وانگے۔ او تیرے ہوندیاں مار ہکلاپیاں ستیا، تے نبھی عمر اپارواں وانگے۔ اور ڈٹھی ہوسی آ ثمر طبیعت ہی نہیں میری وقت گزارواں وانگے۔ ہتھاں اپنیاں نال جے گھول کے دیویں تاں تیری زہر وی دارواں وانگے۔ بسم اللہ، بہت شکریہ جی۔ ہتھاں اپنیاں نال جے گھول کے دیویں۔ مہربانی جناب، بسم اللہ۔ آکھے بس دوہڑا یاد نہیں کرائی، میں ہک دو دوہڑے ہور آکھ۔ نری میں نوں اودر کھا نہیں گئی، او وی ہجر دے زخماں چور ہوسی۔ واہ واہ۔ ہکے میں نوں اودر کھا نہیں گئی، او وی ہجر دے زخماں چور ہوسی۔ او وی کلیاں خاک تے سائیں سائیں کے بہوں اگے توں گھٹ مغرور ہوسی۔ جیویں۔ او وی کلیاں خاک تے سائیں سائیں کے، کھچی صاحب ویکھے میرے ول۔ او وی کلیاں خاک تے سائیں سائیں کے بہوں اگے توں گھٹ مغرور ہوسی۔ آہندا بھاویں بھرم شرم دی قید دے وچ اوئے منہ بولن توں مجبور ہوسی، تاں وی رات دی چھاں تے لک لک کے راہ ویہدا ثمر ضرور ہوسی۔ بسم اللہ جی۔ تاں سارے رل کے تاڑی مارو یار، بے ویتری تاڑی نہ مارو۔ بھاویں بھرم شرم دی قید دے وچ منہ بولن توں مجبور ہوسی، تاں وی رات دی چھاں تے لک لک کے راہ ویہدا ثمر ضرور ہوسی۔ جھٹ جھیک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو۔ ہائے ہائے، واہ واہ، کیا بات۔ بسم اللہ۔ جھٹ جھیک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔ آہندا ہے تیرے ٹر گیاں ثمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا ہے۔ تے دوئی کائی نہ ڈھول پھٹایا پئے۔ میرے بہت ہی پیارے بھائی، میرے محسن رائے پنو خان کھرل صاحب آف ٹھٹھہ سجاول کا، جھٹ جھیک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔